السلام علیکم ورحمۃ اللہ لو دوستو کلام سید وارث شاہ دا شروع ہے انشاءاللہ دوستاں دے پسند آئے گا ہیر اجے دی کتاب اسی سنا رہے تے بڑی محنت دوست میں اینو پسند کرن گے لائک اور کمنٹ کرن گے تے سبسکرائب کرو چینل تاکہ ساڈی آن والی ہر ویڈیو بیٹھے سامنے حاضر ہوئے تے مولم صاحب تو سنا رہے جی مولم صاحب پہلا رب نو یار دا شوق ہویا تے نبی پاک دا کرن جمال مائے تے آیا وہی لے کے ہویا ترت حاضر تے لیا یار نے یار نو پالوائے تے آبو سامنے لگ کے ویکھیا نے گلا کیتیا فرق نا والوائے ہور دلا دیا دتیا تے لئیوں نے ہو ذات ایک ہوئی ذات نال مائے کیا بات ہے تیوے تخت ہزاریوں ٹور راجا رب ملیا جنگ سے آل مائے ہو پنجا پیرا دتا راجا رب کو لو ہو چولی ہیر پایا خوشی نال مائے تے سدا یار دا خاص میرا دل میرا او بیلے وچ ہوندا جگ نال مائے او بیلے جا بڑو بول نا بڑا گی میں تے پاوے کھو اندر گت گال مائے واہ بھائی تے حج کعبے دا کرن نو جانیاں میں او میرے بڑن دی نہیں مجال مائے او رب او ادنا تدو حکم کیتا ہو جدو ہویا سی شوق کمال مائے تے میل یار دا نام میرا جل ہویا ویکھ کھول قرآن دی فال مائے او راجے ہیر دے وچ نہیں وت کوئی تے اس گل نو سوچ سنبھال مائے بس تے رخ یار دا آیت تطہیر دسے حکرا دید تے ہوا دہا تو یار کر سکتا رب ذوق تے شوق دی چا دے رے ہو تے گلو لین گما دے ججال مائے تے پیچھے چاک دے مرن قبول کرسا مکر ہور نہ غیر خیال مائے
ਉਤਾ ਜੋ ਜਗ ਤੇ ਵਾਰ ਸੱਸਦੇ ਆਈ ਹੋ ਤੇਰਾ ਦੇ ਯਾਰ ਦੀਰ ਸਿਆਲ ਮਾਏ ਅਸਲਾਮ ਵਾਲੇਕੁਮ ਪਾਕਿਸਤਾਨ ਜ਼ਿੰਦਾਬਾਦ।